السلام علیکم، کی حال چال آ جی کسان بھائیو؟ گرمی بہت آ جی، اسیں مربعے سی ریجر مارن ڈئے آں۔ اوہ بارشاں توں بعد نا نرمے رک گئے بالکل، کیونکہ بارشاں بہت زیادہ ہوئیاں سی تے جیہدی وجہ توں نرمیاں وچ گند وی زیادہ ہو گیا اور کھیڑاں دے وچ، پلانٹر دیاں دے وچ ٹمپریچر جیہڑا نا، ہیٹ جی، اوہ زیادہ ہو گئی، جیہدی وجہ توں نرما رک گیا اور بھڑاس جیہی ہو گئی۔ ہن اوہدے واسطے اسیں جیہڑا کلیاں وچ ہیگا گند زیادہ، اوہدے وچ لیبراں گند پٹی جاندیاں تے جیہدے وچ تھوڑا جیہا گھٹ آ، اوہناں نوں چیدر ماری جاندے آں۔ تے چھوٹا ٹریکٹر اپنا ماری جاندا چیدر 480 فیئٹ۔ آہ اک اپنی بیک سائیڈ تے ایدھر آ 85 وی کھڑا اک دوست دا۔ ایہہ دیکھ لو، ایہہ 21 ماڈل آ 85۔ آہ تہانوں پچھے نظر آ رہیا ہونا وا، پچھے اوہ دور لیبر لگی ہوئی آ۔ ایہہ کول جا کے تہانوں اس لئی نہیں دکھا سکدے کیونکہ لیبر وچ نا ساریاں ہیگیاں عورتاں تے فیر اوہ مناسب جیہا نہیں لگدا بندے نوں۔ تے تہانوں دکھاؤندے آں، باقی ریجر ماردا وی چھوٹا ٹریکٹر۔ تے ویڈیو چ ساڈے نال جڑے رہیو۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو دوستو، مہربانی اور دعاواں چ یاد رکھیو۔ چلدے آں ویڈیو طرف، تہانوں دکھاؤندے آں باقی صورتحال کہ فیئٹ کیویں ریجر مارن ڈیا۔ آہ ایدھر ریجر لگے کھڑے جے، دیکھ لو۔ مہربانی سر، thank you. کھا لے، فیر پلیٹ لے جاواں گے بعد۔ ٹھیک ہو گیا۔ ایہہ اوہ لیبر بیٹھی جی، لیبر واسطے آئے سی چاول تے اپنے واسطے وی آ گئے آ۔ آہ دیکھ لو، نمکین چاول آ۔ ایدھر پانی لاؤن واسطے کھاد کھود وی آ گئی نرمے واسطے۔ گرمی اینی آ کہ ویکھ لو، کتا جیہڑا آ کے تے پانی چ بہہ گیا۔ چول مزیدار بنائے آ ماشاءاللہ نا۔ بہت زبردست۔ نال امب آ، میں تاں ہن امب کھان لگا۔ جی چاول تے نال ٹبکے دے امب۔ تے آ جاؤ کھائیو، کیہنے کیہنے کھانے آ ویڈیو۔ ایدھر آ بیلی نکا لائی جاندا، ٹریکٹر اودھر چلی جاندا۔ تے ہن اسیں لنگر پانی کھان لگے آں۔ آہ ٹریکٹر لے آؤندا سی چھاویں۔ ایہہ 85 ٹریکٹر۔ اگے کراں موٹر سائیکل؟ ہیں؟ آہ موٹر سائیکل نوں سائیڈ تے کر دے۔ کلچ نپ لا نا، اوہ پرے نوں کر دے، پرے نوں۔ ایہہ 385 آ جی، 21 ماڈل ٹریکٹر۔ ٹریکٹر دی آواز دیکھ لو، ماشاءاللہ کنی پیاری آواز ہے جی۔ اچھا، ایہہ کیہڑا ماڈل آ؟ تے ایہنے کوئی کم کم تے نہیں ایہنے کوئی ایداں کڈھیا کوئی حال تیکر؟ جس دن دا لیاندا صرف موبائل بدلی جانے بس۔ ماشاءاللہ زبردست۔ دیکھ لو جی۔ کم وی تیرے سامنے کنا ساڈی بجائی۔ ڈرائیور بھائی دسدا جی کہ صرف ایہدا موبلائل ہی بدلی دا تے الحمدللہ کہ باقی ہر شے فٹ چل رہی۔ فٹ چل رہیا۔ ماشاءاللہ جی۔ انجیکشن ہی ٹریکٹراں دے کھل جاندے آ، لیکن نہیں۔ ایہنے ماشاءاللہ فٹ ٹریکٹر آ۔ اودھر اوہ لگا کھڑا فیئٹ ریجر مارن۔ تے تہانوں میرا کیمرہ تھوڑا جیہا زوم کر کے دکھا سکے تے اوہ اودھر لگی ہوئی آ لیبر دی، آہ دیکھو۔ ایہہ 20 عورتاں جی۔ ایدھر کوئی بیٹھے آ ہلے تے کوئی مرد وی آ نال۔ تے ایہہ دن دے وچ 4، 4.5، 5 کلے صفائی کری آؤندے نرمے دی، ماشاءاللہ گند دی۔ اوہ کچھ وی نہ پین دیوے، اوہنوں چھڈ، توں فون تاں کر ای سکدا سی۔ تے آہ ویکھ لو ایدھر، اوہ ٹریکٹر لگا کھڑا ریجر مارن، دوپہر the time آ۔ ایہہ آ جی زمینداراں دے حالات۔ تے ایہدے نال ای سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔